بعض نے کیا جی فلاں قبر نو غسل دیو اللہ دا کرم ملے گا، فلاں پیر دے مرید بن جاؤ اللہ دا کرم ملے گا، فلانی قبر تے مجاور بن کے بہو اللہ دا کرم ملے گا۔ ایک قرب دے جننے ذرائع اور اسباب نے نا یہ ایسا کرے اور پھر یہ بھی نہیں پتا ہوندہ کہ جیڑی قبر دا طواف ہو رہا ہے، قبر تے سجدہ ہو رہا ہے، قبر دے اتے چڑھاوے چاڑے جا رہے نے، عرس کرائے جا رہے نے، میلے کرائے جا رہے نے، قوالیاں ہو رہی نے، دودھیاں سبیلاں لگ رہی نے، اس قبر دے اندر کی تو انہوں پتا نا اتھے ککاڑے چک قبر پٹی گئی سی تو جو کتا نگلیا سی وہ بول دے پتا نا وہ بڑی مشہور قبر سی اتھے ہون منو دا نام ہی یاد نہیں بچو کتا کھنڈی علی سرکار وہ نگلی کتے علی سرکار عجیب قسم دی گل نہیں۔ میں کیا مسلمانہ تیرتے بڑا تعجب ہے اگر تو نہ پوجے تے زندہ رب نو نہ پوجے پوجن تے آئے تے کتیاں نو پوجی جائے، کتیاں نو پوجی جائے، مرنا ماں بعد دی گل ہے۔ لیکن مسئلہ ہے کہ سارے قرب دے اسباب لوکا منائے دے، قرآن نے نہیں کہ دسے، قرآن نے ایک سبب بیان کیتا ہے وہ کی ہے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ فرمایا میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا اعلان کر دے ہو اگر تسی دنیا تے آخرت دی کامیابی چاندے ہو، اگر تسی قیامت نو جنت دی چابی چاندے ہو، اگر تسی نبی دے ہاتھ جو حوض کوثر دا جام چاندے ہو، اگر تسی جنت دے بویا تے فرشتیاں دا ڈبلنگ بند کاری یار بالکل سادہ جلا اگر تیر کو نہیں سیٹ ہوں دا دیتے آئی ہے ہونو کئی بند کاری ہڑے اگر تسی جنت دی چابی چاندے ہو، اگر تسی قیامت دے دن جنت دے بویا تے فرشتے آندہ سلام چاندے ہو، آواز کھول ڈبلنگ تے ایکو کیا بند کر میرا پتر اگر تیر کو نہیں صحیح ہوندہ تو اتھے آمنو اتھے ہوندے، اگر تسی جنت دے بویا تے فرشتے آندہ سلام چاندے ہو پھر ایک کوئی شرط فتبعونی تسی میرے نبی دی اتباع کر لو، جتھے نبی نے بٹھایا بہ جاؤ، جتھو نبی نے اٹھایا اٹھ جاؤ، جتھے پیغمبر نے جھکایا جھک جاؤ، جتھے نبی نے چلایا چل جاؤ، جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نال پکڑ لو۔ جدو تسی میرے پیغمبر دا کہنا من کے نبی دے آنکھیں لگ کے میرے دروازے تے آؤ گے پھر میں دو انعامات دیاں گا۔ پہلی گالے وے یحببکم اللہ، میں رب توانو اپنا محبوب بنا لواں گا، یعنی اللہ دا قرب ملے گا، پیغمبر دی اتباع کرنا، قرآن و سنت تے عمل کرنا، توحید و سنت دے اتے پکیا رہنا۔ فرمایا اللہ دے نے میں توانو اپنا محبوب بنا لواں گا تے دجی گالے وے ویغفر لکم ذنوبکم، میں تھوڑی زندگی دے سارے گناہ معاف کر دیاں گا۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا خیر فارا غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندہ ہے جدے اندر گندگی سٹ کے اتے مٹی پا دیتی جاندی ہے۔ اللہ نے جدو میرے نبی دا کہنا من کے آؤ گے میں رب تھوانو اپنا محبوب بھی بنا لواں گا تے میں رب تھوڑی زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی بھی پا دیاں گا۔ ان اللہ غفور الرحیم۔ آئیے ذرا غور کیجئے، یعنی پیغمبر دی اللہ دا قرب ملدا ہے نبی دی شریعت تا پابند ہون دے نال، قرآن و سنت تے کار بند ہون دے نال، وہ نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا۔ پھر کہہ دیو
نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا میرا کوئی کمال نہیں گاڈ کا کرم اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا اونچی کہہ دیو مجھ پہ اللہ کی رحمت ہو گئی جب سے شان اولیاء سبجیکٹ ہو گیا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وکانوا یتقون مومن اللہ دا ولی مشرک رب دا ولی بدتی اللہ دا ولی نہیں مومن اللہ دا ولی تے اللہ مومنین دا ولی متقی اللہ دا ولی تے متقین دا اللہ ولی ذرا غور کرو اللہ فرماتے ہیں واللہ ولی المؤمنین ماشاءاللہ اللہ دے نے میں ولیہ کنہ دا مومنہ دا مومن اللہ دے ولی نے تے اللہ مومنین دا ولی ہے قرآن پاک دا ایک اور مقام سن لو اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الى النور والذین کفروا اولیاؤهم الطاغوت یخرجونهم من النور الى الظلمات اولئک اصحاب النار هم فیہا خالدون اللہ ولی الذین آمنوا اللہ ولی ایمان والے آندہ تے اولیاء الرحمن کون نے یخرجہم من الظلمات الى النور اے اولیاء الرحمن اونے جڑے لوکانو شرک و بدعات تے خرافات دے اندھیریاں جو کڈ کے توحید و سنت دی روشنی چلے اوندے نے ظلمات جمعیت نور ایک واحد ہے نور ایک یہ رب دا قرآن محمد دا فرمان ہے تے ظلمات نیرے بڑے نے کتے شرک دا ہنیرہ بدت دا ہنیرہ خرافات دا ہنیرہ غیر اللہ دیاں پوجاں دے ہنیرے نے قبراتے سجدے کرن دے ہنیرے نے والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الى الظلمات جڑے اولیاء شیطان نے او لوکانو توحید دی روشنی چو کڈ کے شرک دے اندھیریاں چلے اوندے نے سنت دی روشنی چو کڈ کے تے لوگوں بدعات اور خرافات دے نیریاں چلے اوندے نے قرآن آندا اولئک اصحاب النار اے جہنمی نے ہم فیہا خالدون اے ہمیشہ ہی جہنم چرین دے اجے بھی سمجھ نہیں آئی تے اولیاء الرحمن دی پہچان کر لو کتے رہ نہ جایا جے اللہ آوازان دے دے کے اعلان پہ کر دینے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلى ربهم يتوکلون فرمایا اولیاء الرحمن کون ہے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت
قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُهُ جڑے اولیاء الرحمن نے انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے تے انہاں دے دل دہل جاندے نے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُهُ جدوں قرآن پڑھیا جاندا ہے تے پھر انہاں دا ایمان ودا ہے جڑے رب دے ولی نے انہاں دا ایمان ٹولاں دیاں تھاپاں تے نہیں وڈدا چمٹیاں تے نہیں وڈدا سرنگیاں تے نہیں وڈدا تے لوگوں قوالیاں تے نہیں وڈدا موسیقی تے نہیں وڈدا انہاں دا ایمان وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُهُ زَادَتْهُمْ ایمانا سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ انہاں دا ایمان وددا تے قرآن سن کے ماشاءاللہ قرآن پڑھ کے قرآن سن کے وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ اور جڑے میرے یار نے انہاں دا بھروسہ کسے قبر تے نہیں شجر تے نہیں حجر تے نہیں کاہن تے نہیں جادوگر تے نہیں کسے دما تویزالے تے نہیں کسے بابے چھابے تے نہیں وَعَلَى رَبِّهِمْ یاتوکلون انہاں دا بھروسہ اللہ تے وے تے اگلی گل سنو نا الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون جڑے میرے ولی نے بے نماز رب دا ولی نہیں ہون کی آندے نے اگلے دن ایک بندہ ہی نماز پڑھی میں دے بھائی مرزا شاہ صدیقی صاحب سن اہی نماز پڑھی وہ پیچھے بہ رہے اور میں پوچھا میں تو نماز نہیں پڑھی آندہ جی میرے پیر نے منع کیتا ہے پہ نماز دی لوڑ کو نہیں تو منو راضی رکھ میں جانا تے رکھ جانا یہ تو انہوں سچا واقعہ آپ بیتی سنان دے تے ایڈے الو دے چرخے نے آندے نے وابی تے آنگی قلب دے رہی دے نے آہاں قیامت نو لڑ پھڑ کے جنت جی وڑ جانا ہے میں پتر ہوتے سارے نے ننگیا ہونا ہے لڑ پھڑنا کی تو ہی منوے بھی دس دے بول دے کیوں حق نواز بولدا نہیں اور لاڑ پھڑنا دیکھو نا بندے نے کپڑے پہنے لڑتے بندہ پیچھے پڑ ہاں جی نبی پاک نے فرمایا حفاتن اوراتن گرلن قیامت نو نہ ساریاں بدنا تو ننگے ہاتھ بھی خالی پیر بھی خالی بدن بالکل ننگا ہونا ہے تو میں کہ جو بدن ننگا ہونا ہے لڑ پھڑنا کتوں ہی مینوں بھی تے فلسفہ سمجھا نا تھوڑا جہا سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جانا ہے دوجے نمبر تے جنت دا حلہ میرے محبوب نو پہنایا جانا ہے اوتھے لاڑ بھی میرے محبوب دا ہے ہاؤس بھی میرے محبوب دا ہے چنڈا لوائے الحمد بھی میرے محبوب دا ہے اوتھے شفارشاں بھی میرے محبوب دیاں نے تے مقام محمود بھی میرے محبوب دا ہے ماشاءاللہ ماشاءاللہ رب نے پہلو کہہ چھڑیا جب تک جنت دے دربانو جب تک میرے محبوب دے فنگر نہ ٹچ ہون تو ہاں دروازہ نہیں کھولنا ماشاءاللہ ماشاءاللہ ہاں ویکھو نا ایتھے تالا لائی دا اوتے کی رکھ دے ہو فنگر تالا وہی لاندا نا جڑا 2 نمبر ہوئے 1 نمبر بندہ نے تالا لاندا ہی نہیں وہ بول دے نہیں بالکل ٹھیک ہے تیری کیوں بھائی تو بھی لانا نا تالا یعنی کہ بندیاں نو ڈر ہوندا ہے کہ گھر میں جانا ہے میری بیگم کتے کو وچوں چیز نہ ویکھ لے یہی ڈر ہوندا ہے اوتے فنگر رکھی دا تے تالا کھلدا ہے یا اکھاں سامنے کرو تے پھر تالا کھلدا ہے آئز دا بھی تالا ہوندا ہے تے اللہ نے کہا جنت دے دربانوں میرا محبوب آئے گا اپنے فنگر اتے رکھے گا آئز سامنے کرے گا پھر تو ہاں جنت دا دروازہ کھول دے تکبیر مصطفیٰ مصطفیٰ بلندیے مصطفیٰ مولانا یوسف مسروری صاحب ہلے آ سارے پیر کٹھے کر کے جا کے یور تے لان اوتھے تالا دے کھلان ذرا
خدا دی قسمیں لوگ آندے نے وہابی ولیاں دے گستاخ نے جدی رجسٹریشن قرآن کردا ہے رحمان کردا ہے اس ولی دی جتی دی خاک میری اکھاں دا سرما ہے اس ولی دی جتی میرے سر دی پگ ہے بے شک کون کہندا ہے اسی ولیاں دے مؤدب لیکن ولیاں نو پوچھتے نہیں مشکل کشا نہیں مانتے حافظ قسیم صاحب نے دسا ولیاں دی ادب کرنے ہیں احترام کرنے ہیں اسی ولیاں نو پٹھا کر کے کچے دھاگے نہ 12 سال خوج نہیں لمکاندے 12 سال تو تھلے تے گل ہی کو نہیں کردے اور جنج بھی ڈبی تے 12 سال اتاری تے 12 سالاں بعد تے بابے نو لمکایا کچی تنگ نہ خوج میں پٹھا کر کے کچے دھاگے نہ 12 سال میں کہے بابا کے اکاڑے دا لیلا اینو سیدھا کر سو یہ تو لمکانا ہی ہے تو کم سے کم انہوں سیدھا دے کر لے یہ وابی کو لمکایا ابل تے ہی بزرگانوں لمکان دے لمکاواں گے بھی تے سیدھا کر کے لمکاواں بڑا مولوی دا پھر نہ دھاگا بھی بڑا عجیب ہے جڑی کچی تاندے 12 سال ہی نہیں ٹوٹی اگلے دن ایک مولوی پہ آکھے مولوی پہ پتہ ہے کی کہ مولوی کا کہ پیر تنکے شاہ نے 20 سال کھادا ہی کچھ نہیں تنکے شاہ اور تھوڑے اکاڑے دیو سزا دے وہ آکھے جی انہیں 20 سال ایک بندہ کہنے لگا جی انہیں پانی بھی نہیں پیتا انہیں کہا 20 سال پانی بھی نہیں پیتا میں کہا مولوی تو کدی میرے کو آنا تینوں میں 20 دن ڈاکنا ایک کمرے چ بغیر کچھ کھوان پہ آن تو منو ذرا 20 دن تے کٹ کے بخا نہیں کٹ وہ بول دے نہیں تو چلو اس طرح کرنے ہیں مولوی نو نا کوئی 20 گھنٹے نہیں ہے میں گھنٹہ کو پانی دے وچ ڈوبنے ہیں تے جے کوئی کٹ گیا تے پھر ویکھاں گے 12 سال دی پھر گل مان لاں گے یہ تے 12 سال ڈوبیا بیڑا جو تارے ہے کوئی گپ دی انتہا ہوندی ہے کوئی جھوٹ دا کوئی سر پیر ہوندا ہے اللہ تیرا شکر ہے تو اہل حدیث دے حصے چ رب دا قرآن آیا محمد دا فرمان ہے سبحان اللہ ساڈی جماعت دا چھوٹا خطیب بھی ہوئے وہ ممبر تے چڑھ کے ایویں دی خرافات بیان نہیں کردا تے نہ ساڈے بابے بھی خرافات بیان کرن دیندے رہے ایتھے مولوی کو واقعہ بیان کیا بابے مگر پہ 10 مولوی صاحب دا حوالہ کی ہے کئی بیچارے علماء خطباء میرے دوست نے بھائی نے وہ تقریر سن لیں نے واقعہ بیان بعد منو فون کر دینے جی تو ہم واقعہ پیش کیتا ہے تو ساڈے بابے مگر چڑھ گئے نے بھی کتوں آہاں گیا جی پسروری صاحب دی تقریر سنی تے میں پھر انہاں نو حوالہ بھیجنا وا میں کہ دیو انہاں نو حوالہ کوئی مسئلہ نہیں اس واسطے اہل حدیث دا جڑا سٹیج ہے ایویں کیویں دا سٹیج نہیں ایتھے کوئی ایویں جدھر دیاں مرضی 4 ادھر دیاں سنائے 4 ادھر دیاں سنائے تے اون جی اللہ بیلی ہو یہ اہل علم دا سٹیج ہے اللہ تعالی مسلک اہل حدیث نو قیامت دیاں دیواراں تک قائم اور دائم رکھے اونچی گواہ اور مسلک اہل حدیث اس زمین دی دھرتی تے اللہ دی رحمت ہے آئیے میں بات کر رہے ہیں جڑے ولی نے او نمازی ولی ہے بے نماز ولی وَيُقِيمُونَ الصَّلَاةَ اللہ پاک فرما دینے پہ جڑے ولی نے فرمایا لوگوں نمازاں قائم کرنے والے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اللہ دے راچ دین والے ولی نے ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں کرنے والے ولی نہیں